تو ایہنوں تھوڑا وقت سی جس ویلے آئے آ۔ محمد بن قاسم۔ محمد بن قاسم دے، محمد سی آپ دا ناں، ہاں۔ قاسم جناب دے والد دا ناں۔ ہاں۔ تے جناب ایہناں دے جیہڑے والد سی حجاج تے یوسف، حجاج بن یوسف۔ اچھا۔ ایہہ ایہدا وڈکا سی۔ حجاج، ولید بن عبد الملک تے حجاج، ایہہ اک دوئے دے سمجھ لو بئی حجاج بن یوسف جیہڑا سی نا، جی۔ ایہہ ولید بن عبد الملک دا کرتا دھرتا سی، انتظامیہ سی۔ اچھا۔ تے ایہہ جیہڑی ارائیں قوم ہے، ارائیں قوم۔ ہاں جی۔ ایہدی کوئی تاریخ آؤندی تہانوں؟ ارائیں۔ ہاں جی۔ حبیب ابن مظاہر۔ اچھا۔ اوہ بندہ جیہڑا حضرت علی دا دوست سی، اوہدے بچیاں نے امام حسین دے نال واقعہ کربلا بھگتیا، اچھا۔ مہاجر ہو کے۔ اہل بیت تاں کچھ اوتھے رہ گئے، کچھ ایدھر رہ گئے، لیکن جیہڑے حبیب ابن مظاہر دے بچے سی، اوتھوں ایران آئے، کیونکہ امام حسین دا اک ٹبر، ہاں۔ بیوی، ہاں۔ ایرانن سی۔ اچھا۔ اوہدے آسرے نال آئے، ایتھے آئے، ایتھے فیر دوئے اگلے ہجرت کیتی اوہناں نے محمد بن قاسم دے نال پاکستان، ایتھے موجودہ پاکستان چ آئے۔ اچھا۔ اوس ویلے کراچی دیبل دے ناں توں مشہور سی۔ اچھا۔ محمد بن قاسم دیبل آیا۔ ہاں۔ ایتھوں اوہنے دیبل توں فتح کر کے، کردا کردا فیر آہ شورکوٹ والا قلعہ جیہڑا ہے، اچھا۔ ایتھوں تک آئے، ایتھوں آ کے اوہنے قیدی لئے آ۔ اچھا۔ ایتھوں قیدی لے کے واپس گیا۔ واپس جاندے نوں ولید بن عبد الملک تے حجاج دنیا توں چلے گئے سی۔ اس وجہ توں ایہنوں سیاسی نظریے دے تحت گرفتار کرن دا چارہ کیتا اوہناں نے۔ اچھا۔ لیکن ایہہ آبادی جیہڑی سی، عوام ایتھے دے، ایہناں نے بہت اسلام قبول کیتا سی۔ کئی لکھ بندہ محمد بن قاسم دے ہتھ تے اسلام لے آیا ہویا سی۔ اوہناں نے کہیا، "توں علیحدگی اختیار کر لے۔" اوہ کہندا، "نہیں، میرے بچے، ایہہ جیہڑے بندے نال آئے آ میرے، ایہہ میرے وطن توں کٹ جان گے، میری قیمت جان ایڈی قیمتی نہیں۔ میں حکومت دے وقت دے سامنے پیش ہوؤں گا، جو ہوؤ گا دیکھیا جاؤ، لیکن، اچھا۔ میں ایہناں بندیاں نوں بے وطن کرنا نہیں چاہندا۔" جس وجہ توں محمد بن قاسم دوبارہ عراق آیا۔ اچھا جی۔ اور ایتھے آیا، وچارہ شہید کر دتا گیا۔ محمد بن قاسم۔ شکنجے تے کس کے شہید کیتا گیا اوہنوں۔ اچھا۔ تے ارائیں اوہدے نال ہی آئے سن؟ ہاں جی۔ ارائیں اوہدے نال آئے سن؟ ارائیں حبیب ابن مظاہر دی اولاد ہے۔ اچھا۔ ہاں جی۔ اوہ کربلا تک آئے آ، کربلا توں مڑ کے ایران تک آئے۔ جیہڑے ایتھے آؤن والے ارائیں آ، اوہ اوتھوں نال ایتھے آئے ہوئے آ۔ ایہہ، اچھا۔ سب بندے اودھروں آئے آ عراق ولوں۔ سارے؟ سارے نہیں، ہاں۔ کچھ آئے، اوہ گانہہ ودھے۔ آہو۔ باقی اوتھے رہ گئے۔ نہیں، نہیں، اوہ ساری قوم تاں نہیں نا آئی۔ نہیں، نہیں، ہن تے قوم زیادہ ہو گئی نا ارائیں، اودوں تے چند آئے نیں تے اوہدے وچوں ہی فیر سارے ہوئے نیں نا۔ ہاں جی۔ میں کہیا اودوں دے دور دے وچ۔ ہاں، اوس ویلے دے لوک سارے آ۔ اوہناں دی اولاد ہی نیں نا سارے۔ اور موجودہ روہڑی۔ ہاں۔ ایتھے آ کے اوہنے قیام، وڈا قیام ارور دے وچ کیتا محمد بن قاسم نے۔ اچھا۔ جیہنوں اسیں روہڑی کہندے آں، سکھر روہڑی۔ سکھر روہڑی۔ ہاں جی۔ صحیح ہے۔ ایہہ چیزاں ہیگیاں۔ یعنی ارائیں فیر شروع توں، یعنی شروع توں دین اسلام قبول کرن والے اوہ شروع توں ہی آ رہے نیں نا؟ انشاءاللہ، الحمدللہ، اسیں پیدائشی مسلمان ہاں۔ صحیح ہے۔ ساڈے بزرگ مسلمان آ۔ میں ایتھوں تک جیہڑی آپ دے بابیاں دی تاریخ پڑھی ہے نا، ہاں جی۔ ساڈے تن پشتاں پچھے مسلمان رہیاں۔ اچھا۔ اودوں بعد اسیں انڈیا چ آئے ہاں۔ صحیح۔ تن چار پشتاں ساڈیاں اوتھے مسلمان سی، اسیں اودوں بعد ایدھر آئے ہاں۔ صحیح ہے۔